اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب ارحمهما كما ربياني صغيرا أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين آمنوا ولم يلبسوا إيمانهم بظلم أولئك لهم الأمن وهم مهتدون الذين آمنوا ولم يلبسوا إيمانهم بظلم أولئك لهم الأمن وهم مهتدون مومن جنہ ایمان اپنے تے ظلم لباس نہیں پایا الذین آمنوا ولم يلبسوا ایمانهم بظلم مومن جنہ ایمان اپنے تے ظلم لباس نہیں پایا اولئک لهم الامن وهم مهتدون او لوکی ہدایت پاون والے امن انہاں لئی آیا سامعین محترم،
اللہ رحیم و کریم دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام نو میں اس وقت خطبہ جمعہ کے اندر تواڈے گوش گزار کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی مقدس کتاب دا 7واں پارہ، پارے دا رکوع 15واں، سورت دا نام الانعام، سورت دا رکوع 9واں۔ اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے اس داتا اور رازق نے اس کلے حاجت روا اور مشکل کشا نے اس دستگیر اور لاجپال نے اس زندہ اور کلے غوث اعظم نے میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے مکہ معظمہ دے وچ نازل فرمایا۔ حضرات، انسانی زندگی دے اندر رب ذوالجلال دی طرف ملن والیاں نعمتاں دا شمار ممکن ہی نہیں۔ کدی اس معاشرے دے اندر زندگی بسر کرتے ہیں کسے بندے دے واسطے کوئی بندہ ایک گل کرتا ہے کہ یار ویکھو فلاں بندہ کنا خوش نصیب ہے، فلاں بندے دی اولاد کنیاں سعادتاں والی، کنے مقدراں والی، کنے بلند نصیبیاں والی ہے۔ لوگ گلاں کرتے ہیں لیکن ایک بات نو نوٹ کر لیا جے، ایک وہ بندہ ہے چادر لوا دو، گوڈے چھڑ دیو، گوڈے چھڑ کے بہنا
چھڑ دو سنت دے مطابق ہے، گوڈے پھاڑ کے بہنا آداب جمعہ دے خلاف ہے۔ ایک وہ بندہ ہے جنوں کوئی ڈیرے دار بندہ کہہ دیندہ ہے کہ اے بندہ بڑا خوش نصیب ہے، کسے نو او دی برادری قبیلہ خاندان دا بڑا کہہ دیندہ ہے کہ تو بڑا خوش نصیب ہے، کسے نو او دے علاقے دا بندہ کہہ دیندہ ہے کہ اے بندہ بڑا سعادت مند ہے، کسے نو او دے شہر دا بندہ، او دے علاقے دا بندہ اپنا بیگانہ یار اغیار سجن دشمن کدی نہ کدی کہہ ہی دیندہ ہے کہ اے بندہ بڑا خوش نصیب ہے، بڑا مقدرہ والا ہے، بڑے نصیبے والا ہے، بڑی سعادت والا ہے۔ جنوں آکھیا جاندا ہے نا اس بندے دے زمین تے پیر نہیں لگتے کہ یار ویکھیا جے میرے بارے فلاں چودھری نے کہہ دیتا ہے، فلاں ڈیرے دار نے کہہ دیتا ہے، فلاں سرمایہ دار نے کہہ دیتا ہے، میرے بارے فلاں حاجی صاحب نے آکھیا ہے، فلاں بہت بڑے خطیب نے آکھیا ہے کہ میں بڑا خوش نصیب ہاں۔ پروانے ہو قرآن دیو اے تے دنیا دی زندگی دے اندر دنیا دے لوگ کہندے نے تے او بندہ جدے بارے آکھیا جاندے او دے قدم زمین تے نہیں لگتے، لیکن آؤ میں آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر انہاں لوگاں دا تذکرہ کرنا چاہنا کہ جنہاں نو سب تو بڑے نصیباں والا، بڑے مقدراں والا، بڑی سعادت مند زندگی والا اور بڑا ہی خوش نصیب جنوں کسے کائنات دے عام بندے نے نہیں آکھیا بلکہ سعادت والا، خوش نصیبے والا، سعادت مند زندگی والا اور اچے مقدرہ والا آکھیا تے آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان نبوت دے وچوں فرما دیتا ہے۔ زندگی دے گزر ہی جائے گی، کوئی اپنی مرضی نال گزاردا ہے، کوئی رب دی مرضی نال گزاردا ہے، اور وہ کیڑے بندے اگر اسی تھوڑی جی کوشش کریے نا تے ساڈا شمار بھی انہاں لوکاں دے وچوں ہو سکدا ہے، اگر اسی ہمت کر لئیے تے اسی بھی اس صف دے اندر شامل ہو سکنے ہیں۔ او دل گزر گیا اور وقت گزر گیا جدو لوگ آتے ہوتے سی جی میرے واسطے دعا کرو، مینو رب ہدایت عطا کر دے وے۔ ایس دور دے اندر کوئی
لکھاں دے وچوں ایک بندہ ہوئے گا کہ جنوں ہدایت والے رستے دا نہ پتا ہوئے. کیوں جی ایویں ہی ہے نا. کوئی لکھاں دے وچوں بندہ ہوئے ایک ہوئے گا جہدے بارے کہا جا سکتا ہے کہ ایس بندے نو ہدایت والے رستے دا نہیں پتا، وگرنہ ہر فرد و بشر نو پتا ہے. ہن ضرورت ہے تے تھوڑی جی ہمت دی ضرورت ہے، کوشش کرن دی ضرورت ہے. اسی کوشش کریے، اللہ سانو دنیا کے اندر بھی اور آخرت کے اندر بھی سعادت والی زندگی عطا فرما دیں گے. دعا کرو اللہ نصیب فرما دے گے. نال ہمت کریا کرو، کوشش کریا کرو. میرے آقا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے رب ذوالجلال نے قرآن نازل فرما دیتا ہے. پروانے آؤ ذرا قرآن دے الفاظ تے غور کر لے اجے. آواز آتی ہے، اللہ فرماتے ہیں الذین آمنوا ولم یلبسوا ایمانہم بالظلم اولئک لهم الامن وهم مہتدون. کہہ دو سبحان اللہ. ترجمہ کی ہے، ترجمہ ذرا نوٹ کر لو. اللہ فرماتے ہیں الذین آمنوا ولم یلبسوا ایمانہم بالظلم. او بندے جڑے ایمان لے آئے، اسلام نو قبول کر لیا، اللہ ذوالجلال دے احکامات نو تسلیم کر لیا، رب دے احکامات من دینے بے. اللہ فرماندے نے الذین آمنوا، او بندے جڑے ایمان لے آئے. اور کیڑے بندے نے؟ ذرا توجہ میرے ور رکھے آجے. نام نہاد مسلمان موجودہ معاشرے دے اندر جیڑا بھی بندہ اپنے آپ کو مسلمان کہندا ہے وہ سارے شامل نے. اللہ فرماندے ہیں الذین آمنوا، او لوگ جڑے ایمان لے آئے، اسلام نو قبول کر لیا. پروانے قرآن دیو تواڈے جہا خوش نصیب کیڑا ہے اج جنوں اسلام ملیا تے پلیٹ وچ رکھ کے ملیا، دین ملیا تے پلیٹ دے اندر رکھ کے، اسلام ملیا پلیٹ اندر، ایمان ملیا پلیٹ دے اندر. تیار ایمان مل گیا، تیار اسلام مل گیا. الذین آمنوا، او بندے جڑے ایمان لے آئے، اسلام قبول کر لیا، وَلَمْ يَلْبِسُوا ایمانہم بِظُلْمٍ. ایمان لے آن دے بعد انہاں بندیاں نے اپنے اتے ظلم دا لباس نہیں پایا، زیادتی دا لباس نہیں پایا. اسلام قبول کر لیا لیکن انہوں نے ظلم نہیں کیتے، زیادتی نہیں کیتی. وَلَمْ يَلْبِسُوا ایمانہم بِظُلْمٍ. ایمان لے آن دے بعد انہاں لوگوں نے اپنے اتے ظلم والا ایمان دے آڑ دے اندر لباس نہیں پایا. اللہ فرماندے نے او بندے اولئک لہم الامن، اے بندے جڑے ایمان لے آئے ظلم دا لباس نہیں پایا، اولئک لہم الامن. اے بندے ایمان والے، اے بندے اسلام والے. اور دوسرا معنی اے بندے
دنیا دے اندر، اے بندے آخرت دے اندر، اے بندے قبر دے اندر، اولئک لہم الامن، اے بندے امن دے وچ ہون گے، اے بندے سکون دے وچ ہون گے، انہاں دی دنیا دی زندگی خوش نصیبی والی، انہاں دی دنیا دی زندگی سعادت والی، انہاں دی دنیا دی زندگی امن والی، انہاں دی قبر دی زندگی خوش نصیبی والی، انہاں دی قبر دی زندگی امن والی، انہاں دی قبر دی زندگی سعادت والی، اولئک لہم الامن، انہاں دی آخرت دی زندگی امن والی، ایمان والی، خوش نصیبی والی، جنگ مقدرہ والی، انہاں دی دنیا تے آخرت دی زندگی سعادت والی ہوئے گی۔ اور کیڑے بندے اللہ جنہاں نو سعادت والی زندگی عطا کرن گے، اور کیڑے بندے جنہاں نو اللہ خوش نصیبی والی زندگی عطا فرمان گے، اور کیڑے بندے اور جیڑے چنگے مقدراں والے، اور کیڑے بندے جیڑے چنگے نصیباں والے، اور کیڑے بندے بلند عظمتاں والے، اور کیڑے بندے بلند شاناں والے، اللہ فرماندے نے وَهُمْ مُهْتَدُونَ، اے لوگ نے ہدایت دے اندر، اے بندے ہدایت والے ہوں گے جنہاں نو میں رب نے ہدایت عطا کر دیتی ہے۔ اور اے تے قرآن ہے نا، آؤ نہ آؤ جگن دے پیر رب دے حبیب جناب محمد، پیار نال کہہ دیو، محبت نال کہہ دیو صلی اللہ علیہ وسلم، کون میرے آقا جنہاں دے قلب اطہر تے رب ذوالجلال نے قرآن نازل کر دیتا ہے۔ آؤ نا اس قرآن دے مقام دی تفسیر جیڑی ہے، اے دی تصریح جیڑی ہے، اور جگاں دے پیر رب دے حبیب محمد صلی اللہ علیہ وسلم نے فرما دیتی۔ جامع ترمذی دی روایتی حدیث نمبر 2349، اور اس حدیث دے راوی جگاں دے ویر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت فضالہ بن عبید رضی اللہ تعالی عنہ، اس حدیث دے راوی نے میرے آقا فرماتے نے، اور دنیا دے لوگ میرے امتی ہون دا دعویٰ کرنے والے ہو، دنیا دے اندر میرے نال پیار کرنے والے ہو، اور دنیا دے اندر میرے نال محبت کرنے والے ہو، میرے آقا فرماندے نے، اور کیڑے بندے جڑے خوش نصیب نے اس دنیا دے اندر، اور کیڑے بندے جنہاں نو اللہ دنیا دے اندر سعادت والی زندگی نصیب فرمان گے، اور کیڑے بندے جنہاں نو اللہ ذوالجلال اس دنیا دے اندر خوش نصیبی والی زندگی عطا فرمان گے، اور کیڑے بندے جنہاں نو اللہ اس دنیا دے اندر عظمتاں والی زندگی نصیب فرمان گے، اور کیڑے بندے جنہاں نو اللہ ذوالجلال اس دنیا دے اندر عظمتاں شاناں تے شوکتاں والی زندگی عطا فرمان گے۔ میرے آقا نے فرمایا اس زبان نبوت دے وچوں اعلان فرمایا ہے، اس زبان اطہر دے وچوں اعلان فرمایا ہے، اور جڑی زبان دے بارے اللہ ذوالجلال نے اپنے قرآن دے اندر اعلان کر دیتا ہے، اللہ فرماندے نے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ او زبان نبوت دے وچوں اعلان فرمایا ہے، اللہ فرماندے نے
میرا نبی اپنی زبان دے وچوں اپنی مرضی نال نہیں بولدا. اج دی دنیا دے اندر ہر بندہ بولدا ہے اپنی مرضی نال بولدا ہے, گل کردا ہے اپنی مرضی نال کردا ہے, کسے نو مشورہ دیندا ہے اپنی مرضی نال دیندا ہے. پر میں صدقے تے قربان جاواں میرے آقا او پیغمبر او میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم او میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اور جڑے بول دے نے اپنی مرضی نال نہیں بول دے. اور کون میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم جڑا پیغمبر نہیں بولدا اپنی مرضی نال نہیں بولدا. اور کون میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم جس پیغمبر دے بارے میں اپنی محبت کا اظہار کرتا جاواں. اور کون میرے آقا اور سچے سونے نبی نال پیار میری زندگی, سچے سونے نبی نال پیار میری زندگی, اس دے اشارے تو نثار میری زندگی. سبحان اللہ کہہ دے. اللہ سانو انہاں دے اندر شامل کر دے. سچے سونے نبی نال پیار میری زندگی, سچے سونے نبی نال پیار میری زندگی, اس دے اشارے تو نثار میری زندگی. رب رحمان دی بھی ایہو منظوری ہے, رب رحمان دی بھی ایہو منظوری ہے, نبی دے قدماں اتے چلنا ضروری ہے. اور رب رحمان دی بھی ایہو منظوری ہے, نبی جی دے قدماں اتے چلنا ضروری ہے. بنا اوتی راواں دے بنے اوتی راواں دے غبار میری زندگی, بنے او دے راواں دے غبار میری زندگی. انگ انگ اتے روے زنگ اتے رنگ دا. سبحان اللہ کہہ دے. سمجھ نہیں آئی؟ انگ انگ اتے روے زنگ اتے رنگ دا, انگ انگ اتے روے زنگ اتے رنگ دا, اس تو زیادہ لوگو آس نہیں جے منگدا. اور انگ انگ اتے روے زنگ او دے رنگ دا, اس تو زیادہ لوگو آس نہیں جے منگدا. اور ٹکی روے آقا دے دوارے میری زندگی, ٹکی روے اس دے دوارے میری زندگی. کون میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے. آقا فرماندے نے کیڑے بندے جنہاں دے واسطے اللہ نے اس دنیا دی زندگی نو خوش نصیبی والی بنا دیتا ہے, کیڑے بندے جنہاں واسطے دنیا آخرت دے اندر اللہ ذوالجلال نے زندگی نو سعادتاں والی بنا دیتا ہے, خوش نصیباں والی بنا دیتا ہے. آقا فرماندے نے توبا لمن ہدا الی الاسلام. آقا فرماندے نے توبا لمن ہدا الی الاسلام. میرے
آقا فرماندے نے او بندہ بڑا خوش نصیب ہے، او بندہ بڑیاں سعادتاں والا ہے، او بندہ بڑا خوش نصیب ہے۔ آقا فرماندے نے اس بندے دے واسطے بہت بڑی سعادت ہے، اور آقا فرماندے نے توبہ لمن ہدا الی الاسلام، او بندہ بڑا خوش نصیب ہے، او بندہ بڑے مقدراں والا ہے، او بندہ بڑے نصیباں والا ہے، او بندہ بڑے بھاگاں والا ہے۔ آقا فرماتے نے کہ جس بندے نو اللہ نے اسلام دی دولت نال مالا مال کر دیتا ہے، اے جے او بندے خوش نصیب جنہوں اللہ نے اسلام والی دولت دے نال مالا مال کر دیتا۔ دنیا نا دنیا، کوئی آندے نے فلاں بندے دے کول بڑی دولت ہے، فلاں بڑی دولت والا، دولت ہوئے گی کوئی حرج نہیں، پر سعادت والا وہ بندہ ہے، خوش نصیب وہ بندہ ہے۔ آقا فرماندے نے اللہ جس بندے نو اسلام والی دولت عطا کر دے وے، دعا کرو اللہ سانو انہاں دے اندر شامل کر دے۔ اسلام دی دولت لبنی کوئی مشکل، اب بولو کوئی مشکل، اسلام دی دولت نو حاصل کرنا اس دور دے اندر کوئی مشکل نہیں، سب تو زیادہ اگر آسان ہے اسلام دی دولت نو حاصل کرنا آسان ہے۔ آج تے اسلام ملتا پیا مفت دے اندر، اور لوگ ترلے کرتے نے ساڈے کول اسلام دی دولت لے لو۔ کدی کسی دنیا دار نے آخیا میرے کو دنیا دی دولت لے لو؟ اب بولو کیوں نہیں آندا؟ اس دنیا دی دولت نال پیار ہے، اور دین والے تہاڈے ترلے کرتے نے لوگوں ساڈے کو اسلام دی دولت لے لو۔ اسی پھر بھی قریب نہ جائیے، اس کو بڑی ساڈی بد وقتی کی ہو سکتی ہے؟ او بندہ خوش نصیب ہے، سعادت والا ہے، گوڈے چھڑ دے۔ جیڑے بندے نو اللہ اسلام دی دولت دے نال مالا مال کر دے وے، او بندہ سعادتاں والا ہے۔ کیوں جی یہ سعادت حاصل کرنی اوکھی؟ سارے کرو گے نا؟ اور بولو سارے کرو گے نا؟ اور اس دولت تو بڑی دولت کوئی نہیں۔ آؤ ایک اور بندہ بڑا سعادت والا ہے، صحیح ابن حبان دی روایت ہے، حدیث نمبر 7232، تے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد، اچھی کہہ دیو زنگ لگ جاندہ تہاڈیاں زباناں تے محمد، اینا پیار کریا کرو میرے آقا دے نال، کل قیامت دے دن بھی او جگہ بھی گواہی دین۔ سونے محبوبا اے تیرے امتی نے جڑے میرے تے بیٹھ کے تیرے تے درود پڑھ دے نے، میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس حدیث مبارکہ دے راوی، اور میرے آقا فرماندے نے، اور میں جنیاں حدیث پڑھاں گا انہاں دے اندر الفاظ یہی آئیں گے، بہت بڑا خوش نصیب ہے، بہت بڑا سعادت مند ہے، الفاظ آئیں گے تے توبہ، آقا فرماتے نے توبہ لمن رآنی وآمن بی وتوبہ سبع مرات لمن آمن بی ولم یرنی۔ جگہ دے پیر علیہ الصلوۃ والسلام فرماتے نے او بندہ بڑا خوش نصیب ہے، او بڑا سعادت والا ہے، او بڑے مقدر والا ہے، او بڑے خوش نصیب ہے، او بڑی عظمت والا ہے،
سونے کیڑا اینی عظمت والا ہے. آقا فرماندے نے توبا لمن رآنی، او بندہ بڑا ہی خوش نصیب ہے، اچے مقدراں والا، اچے بھاگاں والا، سونے کیڑا خوش نصیب ہے. آقا فرماتے نے لمن رآنی، او بندہ مقدراں والا ہے جس بندے نے اسلام دی حالت دے اندر میں محمد نو ویکھے آئے صلی اللہ علیہ وسلم. اور میرے آقا فرماتے نے وآمن بھی، مینو ویکھیا بھی ہے، میرے تے ایمان بھی لے آیا ہے. تے میرے آقا فرماتے نے وَتُوبَا سَبْعَ مَرَّاتٍ لِمَنْ آمَنَ بِي وَلَمْ يَرَنِي. میرے آقا فرماندے نے اور میرے امتیو، میرے آقا دا فرمان جگہ دے پیر علیہ السلام فرماندے نے میں پروانے قرآن تے دل و دماغ دیاں تختیاں تے نوٹ کر کے لے جایا جے، حدیث دے الفاظ تے غور کر لیا جے. آقا فرماندے نے وَتُوبَا سَبْعَ مَرَّاتٍ لِمَنْ آمَنَ بِي وَلَمْ يَرَنِي. حدیث دے پہلے الفاظ تے غور کر لو. آقا فرماتے نے او بندہ بڑا خوش نصیب ہے جنہیں ایمان دی حالت دے اندر ویکھے ہے تے میں محمد نو ویکھے آئے صلی اللہ علیہ وسلم. مینوں ویکھیا بھی ہے، میرے تے ایمان بھی لے آیا ہے، اور میں صدقے تے قربان جاواں. سادو کی والیو، اردا گرد تو آن والے قرآن دے پروانے، حدیث دے الفاظ سنو گے، ترجمہ سنو گے تے خوش ہو جاؤ گے. میرے آقا نے کی فرمایا ہے؟ آقا فرماتے ہیں وَتُوبَا سَبْعَ مَرَّاتٍ لِمَنْ آمَنَ بِي وَلَمْ يَرَنِي. آقا فرماتے ہیں او 7 واری بندہ خوش نصیب ہے، او 7 واری بندہ شہادت مند ہے، او 7 واری بندہ مقدراں والا ہے، او 7 واری بندہ چنگے نصیباں والا ہے. سونے کیڑا؟ فرمایا لمن آمن بی، جڑا میرے تے ایمان لے آیا ہے، ولم یرنی، اور جڑا بندہ ایمان تے لے آیا ہے پر مینوں ویکھیا ہی نہیں. سبحان اللہ سبحان. حدیث ہی سمجھ نہیں آئی کیوں جی؟ نہیں نہ آئی، نہیں آئی. آقا فرماندے نے وہ بندہ بڑا خوش نصیب ہے جنہیں ایمان دی حالت دے اندر میں محمد نو ویکھیا صلی اللہ علیہ وسلم. یہ تو مراد صحابہ نے. کون نے؟ صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین. اور حدیث دا اگلا ٹکڑا انہوں دے بارے فرمایا بڑے خوش نصیب نے. کنی واری فرمایا؟ کنی واری؟ ایک واری. کنی واری؟ ایک واری فرمایا. او بندے خوش نصیب نے، سعادت مند نے، اور چنگے بلند مقدراں والے جنہ ایمان دی حالت دے اندر مینوں ویکھیا ہے. پر اسی ویکھیا، اور بولو ویکھیا نہیں. نام ویکھن دی وجہ تو ہی تے اللہ اے عظمتاں عطا کردے نے. اور آقا فرماندے نے وَتُوبَا سَبْعَ مَرَّاتٍ، پہلے ایک واری خوش نصیب نے تے ہون والے 7 واری خوش نصیب نے. تو جی ہن سمجھ آئی جے نا؟ آقا فرماندے نے جنہ مینوں نہیں ویکھیا لیکن میرے تے ایمان لے آئے، آقا فرماندے نے وہ 7 واری سعادت مند نے. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. اوے اجے بھی جے امتی رہ، امتی منگتا ہی رہ، محتاج ہی رہ، یہ تو پیڑے نصیباں والا پھر کیڑا ہو سکتا؟ ویسے ایک گل دساں، ناراض نہ ہویا جی، مسلمان کسے کو ڈردا کیوں جی؟ ٹھیک ہے بولو، مسلمان کسے کو ڈردا؟ اچھی بولو، مسلمان کسے کو ڈردا؟ اسے نہ ڈرن دی وجہ تو مسجد وچ وڑدا
کہ جی ویکھیا جے مسلمان کسے کو ڈردا اے جے مسلمان کسے کو ڈردا نہیں تے اسے آکڑ دے اندر مسجد وچ وڑدا بھی نہیں. گل دی سمجھ آئی جے کہ نہیں؟ اے جے مسلمان، اے مسلمان جے جڑے دعوے کردے نے اسی مسلمان، میں صدقے یا رسول اللہ، میں واری یا رسول اللہ. جے پیو اپنے دا ہویا تو مسجد وچ بھی نہیں جاواں گا یا رسول اللہ. جاؤ کسے مسجد دے اندر جا کے دیکھو، کوئی گھٹ ہی مساجد ہون گیاں اور دو دو چار چار صفاں دیاں مسجداں وہ بھی خالی، دو دو چار چار صفاں دیاں مسجداں وہ بھی خالی. کیوں؟ مسلمان ڈردا ہی نہیں کسے کو، کسے کو ڈردا ہی نہیں. حضرات تواڈے تے فرض ہے جویں آپ آندے ہو نا اپنی اولاد نو لیاؤ، تواڈے کولو قیامت والے دن پوچھیا جانا ہے چودھری صاحب حاجی صاحب آپ مسجد میں جاندے سی اولاد نو کیوں نہیں سی لے کے جاندے؟ اور مینوں ایک حدیث یاد آئی، ضمناً بات یاد آئی، میں دس دیا. آقا فرماندے نے قیامت دے دن ایک بندہ جنت وچ جا رہا ہوئے گا، جنت وال ایک بندہ جنت وال جا رہا ہوئے گا اور جنت دے دروازے تے دی اولاد کھڑی ہوئے گی. اولاد پوچھے گی اللہ ساڈا باپ جنت وچ چلے ہے؟ اللہ فرمان گے ہاں. اولاد آکھے گی اللہ اینو جنت وچ نہ جان دیں، اے آپ ہی چنگے کام کردا رہا سانو لے کے گیا نہیں. آقا فرماندے نے اس وجہ تو اللہ پھر انہوں جہنم دے وچ سٹ دیں گے، اس وجہ تو اللہ جہنم وچ سٹ دیں گے. دعا کرو اللہ سانو فکر کرنے والا بنا دے، اللہ سانو یہ سوچ پیدا کرنے والا بنا دے جتھے آپ مسجد دے اندر اولاد مسجد دے اندر لے کے آؤ. یہ پھر خوش نصیبی ایک اور خوش نصیب ہے کہڑا؟ آواز ہوندی ہے الذین آمنوا، قرآن دا اعلان، الذین آمنوا وعملوا الصالحات طوبی لہم وحسن مآب. اللہ فرماندے نے او بندے جڑے ایمان لے آئے تے ایمان لے آن دے بعد مسلمانوں دے گھر پیدا ہوئے، اسلام قبول کر لیا، خاندانی دادیوں پڑدادیوں مسلمانوں دے گھر پیدا ہوئے. الذین آمنوا، ایمان لے آئے، وعملوا الصالحات، ایمان لے آن دے بعد شرط ہے کہ نال نیک عمل کیتے ہوں گے. آقا فرماندے نے اللہ ذوالجلال نے اعلان فرما دیتا ہے طوبی لہم وحسن مآب. انہاں دی زندگی بڑی خوش نصیب ہے، او بندے بڑے نصیباں والے، او بندے بڑے مقدراں والے، او بندے بڑے اونچے بھاگاں والے. اللہ انہاں بندیاں نو بہت چنگا ٹھکانہ عطا کر دیں گے. نہیں سمجھ آئی؟ ایک اور خوش نصیب دی گل سنا دیواں. اے حدیث جیڑی ہے صحیح الجامع دے اندر حدیث نمبر 3431، اور میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عبداللہ بن بسر رضی اللہ تعالی عنہ اس حدیث مبارکہ دے راوی آقا فرماندے نے طوبی لمن طال عمرہ وحسن عملہ. آقا فرماندے نے طوبی لمن طال عمرہ، اور لوگوں
او بندہ بڑا خوش نصیب ہے، او بندہ بڑا ہی مقدراں والا ہے، او بندہ بڑے اچے بھاگاں والا ہے، او بندہ بڑی سعادت والی زندگی بسر کرنے والا ہے۔ سونے کیڑا بندہ؟ آقا فرماندے نے لمن طال عمرو، اللہ جڑے بندے نو لمبی عمر عطا کر دے وے، اللہ جس بندے نو لمبی زندگی عطا کر دے وے تے او بندہ اس زندگی دے اندر کی کردا ہے؟ آقا فرماندے نے وحسن عملہ، اس لمبی زندگی دے اندر او بندہ پھر چنگے عمل کردا ہے۔ آقا فرماندے نے او بندہ بڑا ہی مقدراں والا ہے، بڑے ہی نصیباں والا ہے، او بندہ بڑے اچے بھاگاں والا ہے، او بندہ بڑا ہی خوش نصیب ہے۔ اللہ ذوالجلال دی قسم ہے، اللہ ذوالجلال نے تے اپنے قرآن دے اندر اعلان فرما دیتا ہے۔ اللہ فرماندے نے الذین آمنوا وَلَمْ يَلْبِسُوا إِيمَانَهُمْ بِظُلْمٍ أُولَئِكَ لَهُمُ الْأَمْنُ وَهُمْ مُهْتَدُونَ۔ او بندے جڑے ایمان لے آئے، او ایمان والے بندے ایمان لے آن دے بعد انہاں بندیاں نے اپنے اتے ظلم والا لباس نہیں پایا، انہاں دے واسطے امن سکون سعادت والی زندگی، خوش نصیبی والی زندگی، وَهُمْ مُهْتَدُونَ۔ اوہی بندے نے جڑے ہدایت یافتہ نے۔ اس تو اگے میں اگلے جمعے شروع کراں گا۔ اللہ مینوں تے تانوں اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق عطا فرمائے۔